اوہ جیہنوں ساری عمر سجن بنائے بندہ، یار بنائے، اوہنوں جیوندیاں نہ ملے تے فیر اوہدے جنازے تے جائے، اوس ویلے اوہدی کی پکار ہوندی اے؟ اوہ کہندا اے، مرن والے دی کی پکار اے؟ اوہ کہندا اے کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ اوہ جیوندیاں طعنے دیندے ہن، ایہدے لیڑے انج دے نیں، اوہ لیڑے پاٹے نیں، اوہدے کپڑے پاٹے نیں، اوہ جتی ٹٹی اے اوہدے پیریں۔ تے جیوندیاں اوہنوں ایہہ طعنے مہنے دیندے سن۔ تے جس ویلے اوہ ٹر گیا، اوہ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ تے مصیبت ویلے لاگے نہیں لگے۔ پھڑی بانہہ وچ مصیبتاں دے، او قبر وچ اتارن تے آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں سہک سردار مویا، او قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ قریبی سمجھ کے، او جنہاں نوں بڑا ہی اپنا سمجھیا تے اوہناں ہی دغا دے دتا۔ قریبی سمجھ کے جنہاں دے قریب ہویا، جڑاں میریاں او اکھیڑدے رہے۔ وفاداری والی رسی پیار والی، او میں وٹدا رہیا، او ادھیڑدے رہے۔ او جاندی وار نہ داغ پریت لگے، میں دھوندا رہیا، او لبیڑدے رہے۔ ٹنڈاں سکھنیاں ویکھ قصور مندا، ایویں کھوہ خیالاں دے گیڑدے رہے۔ او ٹنڈاں سکھنیاں ویکھ قصور مندا، ایویں کھوہ خیالاں دے گیڑ